الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون احباب مکرم، سامعین محترم، آج مورخہ یکم محرم الحرام سن 1442 ہجری بحمد اللہ تعالی اسلامی نیا سال 1442 ہجری دا اج پہلا جمعہ بھی ہے، پہلا دن بھی ہے، اور یہ اللہ دا بڑا احسان ہے کہ اللہ نے سال دا آغاز ہی جمعے دے دن تو فرمایا ہے۔ تو میں اللہ دی بارگاہ دے اندر دعا کرتا ہاں کہ اللہ اس سال نو ساڑھے واسطے خوشخبریاں، نویداں، بشارتاں اور اسلام دے غلبے دا سبب بنائے، ہر قسم دے شر تو، فتنے تو، فساد تو اور ناگہانی آفت تو اللہ سانو محفوظ و مامون رکھے۔ اور اگست دی اج 21 تاریخ ہے سن 2020۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ ذوالجلال والاکرام دی انبیاء تو بعد سب تو محبوب ترین جماعت ہے۔ جس طرح انسانہ وچوں افضل الناس بعد الانبیاء ہوا ابو بکر،
میرے سونے نبی نے فرمایا کہ لوکاں وچوں نبیاں تو بعد سب تو افضل انسان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اسی طرح اگر جماعتی لیول تے اس بات نو لیا جائے تو افضل الحزب افضل الجماعت بعد جماعت الانبیاء ہم اصحاب رسول اللہ، یعنی انبیاء علیہم السلام دی جماعت تو بعد اگر افضل ترین کوئی جماعت ہے تو میرے مصطفیٰ دے اصحاب نے۔ صحابی صاحب دے وچوں ہیں، صاحب دا معنی ساتھی ہوندا ہے، دوست، اے دے وچوں ہی لفظ صحبت ہے۔ کسے نو صحبت اپنے والدین دی ملی، کسے نو نانکیاں دی، کسے نو دادکیاں دی، کسے نو یاراں دی، کسے نو سجناں دی، کسے نو بیلیاں دی، کسے نو دوستاں دی۔ اے عظیم صحابی او نے کہ جنہاں نو صحبت ملی تو کائنات تے سردار دی ملی۔ اللہ ذوالجلال والاکرام نے کسے پیغمبر نو ایسی جماعت عطا نہیں فرمائی کہ جیسی جانثار وفادار جماعت اللہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نصیب فرمائی۔ قرآن پڑھیے تو صحابہ کرام دیاں بڑیاں صفات قرآن کریم وچوں ملدیاں نے۔ کتے اللہ ذوالجلال انہاں نو اولئک ہم الراشدون کہندا ہے کہ ہدایت یافتہ نے، کتے اولئک ہم المتقون کہندا ہے کہ اے پرہیزگار نے، کتے ہم المفلحون کہندا ہے کہ اے تے کامیاب جماعت ہے۔ صحابہ کرام دی وڈیائی اللہ کتے حزب اللہ کہہ کے فرماندے نے کہ اے تے میری جماعت ہے، اللہ دا گروہ ہے۔ سوال پیدا ہوتا ہے کہ ہین تے صحابہ دے بڑے بڑے اعزاز نے، یہ بڑیاں بڑیاں عزتاں والے لفظ نے جڑے میں بولے نے، مفلحون، ہم الراشدون، ہم المتقون، ہم المہتدون۔ اسی طرح ایک مقام تے فرمایا اولئک ہم المؤمنون حقا، اے سچے مومن نے، صرف مومن نہیں سچے مومن۔ اللہ دے کسے نو مومن کہہ دے تے بڑی گل ہے، تے جے نال حقا دے الفاظ بھی فرما دے تے تو سوال یہ پیدا ہوتا ہے کہ ان سارے اوصاف دی وجہ کیا ہے؟ اے سارے اعزاز، اے سارے تمغے، اے ساریاں سنداں اللہ سونے دی زبانوں اور سونے پیغمبر دی زبانوں یہ کیوں ملیاں؟ اونا وچ خوبی کی جویں آج دے نیک انسان اولیاء نے ایویں وہ بھی نیک انسان سن۔ جس طرح او نمازی اس طرح آج بھی کئی نمازی نے، جس طرح وہ قرآن دے قاری اس طرح آج بھی کئی قرآن دے قاری نے، جس طرح وہ سونے پیغمبر نال محبت و عقیدت رکھن والے آج بھی سونے پیغمبر نال محبت رکھن والے لوگ ہیں۔ اونا دا امتیاز کی، اونا دا علیحدہ پن اور وکھری خوبی کی کہ جدی وجہ تو اللہ نے سارے اعزاز عطا فرمائے نے، وہ خوبی یہ ہے، سارے اعزازاں تو وڈا اعزاز یہ ہے، سارے شرفاں تو وڈا شرف یہ ہے، ساریاں خوبیاں تو بڑی خوبی یہ ہے، سارے تمغیاں تو وڈا تمغہ یہ ہے، سارے سرٹیفکیٹاں تو وڈا سرٹیفکیٹ یہ ہے، ساریاں سنداں تو وڈی سند یہ ہے
کہ ان اصحاب نے اپنیاں اینا اکھاں نال اللہ دے محبوب پیغمبر دا دیدار کیتا ہے. سبحان اللہ. صحابی کنوں کیا جاندا ہے شرعی اصطلاح دے اندر؟ ویسے تو صحابی دا معنی دوست ہے. او خوش نصیب کہ میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ایمان دی حالت جن نے ویکھیا ہوئے اور ساری زندگی پھر انہیں ایمان تے گزاری ہوئے اور ایمان تے ہی انہوں موت آئی ہوئے انہوں کہیں نے صحابی. تعریف صحابی دی یاد کر لو. او خوش نصیب شخص کہ جن زندگی دے اندر پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو ایمان دی حالت ویکھیا ہے پھر ساری زندگی وہ ایمان دی حالت چی رہا ہے اور ایمان دی حالت چی انہوں موت آئی. ایسی خوش نصیب شخصیت نو کی کہیں دینے؟ کی کہیں دینے؟ بولیا جے نا. ناراضگی دا اظہار بعد کسے ہور طریقے نال کر لیا جے پر ہون تے بولو. کی کہیں دینے ایسی شخصیت نو؟ صحابی. اللہ اکبر. میں قرآن کریم دا کیڑا مقام تہاڈی خدمت دے اندر پیش کراں جو 17ویں پارے دیاں 2 آیات میں پڑھیاں نے اس وقت سورۃ الانبیاء دیاں 2 آیتاں. فرمایا ان الذین سبقت لہم من الحسنی اولئک عنہا مبعدون. اللہ فرماندے نے او لوگ جنہاں نیکی دے اندر سبقت کیتی، نیکی دے اندر پہل کیتی، نیک کماں دے اندر ود چڑھ کے حصہ لیا. الذین سبقت لہم من الحسنی اولئک عنہا مبعدون. اللہ کہندا ہے او لوگ نے کہ جڑے ہمیشہ جہنم تو دور کر دیتے گئے نے. مبعدون دور کیے گئے لوگ جہنم تو کنے کو دور. دوسری آیت اللہ کہندا ہے فرمایا لا یسمعون حسیسہا اے جہنم تو اینے کو دور نے. جہنم میں جانا تے دور دی گل ہے، جہنم دی اگ دے قریب جانا تے دور دی گل ہے، اس اگ وچ جا کے سڑنا تے دور دی گل ہے. لا یسمعون حسیسہا. اللہ کہندے نے میرے سونے نبی دے صحابی اینے جہنم تو دور نے کہ اے جہنم دی آہٹ بھی نہیں سنن گے. لا یسمعون حسیسہا وہم فی مشتہت انفسہم خالدون. اللہ کہندا ہے میرے پیغمبر دے صحابہ تے جنتی نے تے جنت دے اندر جو جان گے اللہ انہاں نوں اوہی دیوے گا تے اوتھے ہمیشی رہن گے. اے تے رب نے آکھیا ہے نا. آؤ ذرا تانوں رب دے یار دا فرمان بھی سنا دے. اللہ اکبر. میرے اور تہاڈے محبوب آقا امام کائنات امام الانبیاء حبیب خدا محبوب کبریا شمس الضحیٰ خیر الورا بدر الدجا اور محبوب رب العلا احمد مجتبی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. آپ فرماندے نے لا تمس النار من رآنی او رآ من رآنی. میرے سونے نبی نے فرمایا ہے
جس بندے نے مینو ویکھیا مرآنی، جس بندے نے میریاں زیارتاں کیتیاں نے، اللہ نے اس بندے تے جہنم دی اگ نو ہی حرام کر دیتا ہے۔ سونے نبی نو ویکھیا، لیکن ایک گل یاد رکھیو، ویکھیا ایمان دی حالت وچ، کس حالت وچ؟ کیونکہ سونے نبی نو ویکھیا تے ابو بکر نے ویے تے ویکھیا ابو جال نے ویے، ویکھیا عمر نے ویے، ویکھیا ابو لہب نے بھی ہے، میرے سونے نبی نو ویکھیا عثمان نے بھی ہے، ویکھیا عتبہ نے بھی ہے، میرے سونے نبی نو ویکھیا تے علی سونے نے بھی ہے، سونے نبی نو ویکھیا ولید بن مغیرہ نے بھی ہے، پر ویکھنے جو فرق ہے، ایک ویکھ کے بھی جہنم تو دور نہ رہ سکے تے ایک ویکھ کے جنت دے وارث بن گئے۔ ایک نے ویکھیا پہلا تے ابو بکر سی، سونے نو ویکھیا تے صدیق اکبر بن گیا، ایک نے ویکھیا پہلا تے عمر بن خطاب سی، تو سونے نو ویکھیا تے فاروق اعظم بن گیا، ایک نے ویکھیا پہلا تے عثمان ابن عفان سی، پھر وہ جامع القرآن بن گیا، کامل الحیاء والایمان بن گیا، ایک نے ویکھیا پہلا تے علی بن ابی طالب سی، پھر حیدر کرار بن گیا، ایک نے سونے نبی نو ویکھیا پہلا تے عبداللہ بن عباس سی، پھر مفسر قرآن بن گیا، ایک نے سونے نبی نو ویکھیا پہلا تے ابو ہریرہ سی، پھر حافظ الحدیث بن گیا، ایک نے سونے نبی نو ویکھیا پہلا تے حنزلہ سی، پھر غسیل الملائکہ بن گیا، ایک نے سونے پیغمبر نو ویکھیا پہلا تے ابو عبیدہ ابن جراح سی، پھر امین امت بن گیا، ایک نے سونے نبی نو ویکھیا پہلا تے عبد الرحمن ابن عوف سی، پھر عشرہ مبشرہ وچوں بن گیا، ایک نے سونے نبی نو ویکھیا پہلا تے بلال ابن رباح سی، پھر مؤذن مصطفیٰ بن گیا۔ اللہ اکبر۔ او جڑے آؤ بیٹھے نیوں لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، او چھری پھیر محبتاں ساریاں تے، کملی والے تو ہو کے فدا بیٹھے، او چھڑ حبش ولیت تے روم فارس، او کلی سونے دے بوئے تے پاؤں بیٹھے، او نہ لینا کی ہور خدا کولوں، جڑے لب حبیب خدا بیٹھے۔ اللہ اکبر۔ تو میں عرض کر رہا سا کہ اونا دی ساریاں عزتاں دی وجہ، راشدون ہون دی وجہ، مفلح ہون دی وجہ، جنتی ہون دی وجہ اکو ہی ہے، او اے کہ اونا اینا اکھاں نال میرے سونے نبی نو ویکھیا ہے۔ اللہ اکبر۔ جنگ بدر دا منظر تسی ملاحظہ کیتا ہے بے شمار دفعہ، ذرا او ذہن دے اندر نقشہ دوڑاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ جنگ واسطے چلے نے، نہ کسے کول سواری ہے، نہ کسے کول پہنن واسطے چجدا لباس ہے، نہ کسے کول پہنن واسطے اچھی جتی ہے، نہ تے کسے کول کھان واسطے عمدہ تو عمدہ کھانے نے۔ پہلا ہر فوجی نو ایک ایک کھجور مل دی رہی ہے، جدو کھجوراں مک گئیاں پھر میرے پیغمبر سونے دے فوجیاں نے کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کیتا ہے۔ 313 میرے پیغمبر دے فوجی نے، تے جنہاں نال لڑائی کرنی ہے اونا دی تعداد 1000 ہے۔
کنی ہے؟ اللہ اکبر. ایک پاسے 313 اور 313 او کہ جنہ کو سامان حرب و ضرب بھی کوئی نہیں اور بدن نو جسم نو ٹکن واسطے سامان بھی کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. کھڑی تھی ایک مٹھی بھر جماعت حق پسندوں کی، بھری دنیا سے منہ موڑے ہوئے دیندار بندوں کی. نہ ان کے پاس ڈھالیں تھیں، اللہ اکبر، نہ ان کے پاس ناکے تھے، نہ ڈھالیں تھی، نہ شمشیریں، فقط پرجوش تسکین تھی، فقط خاموش تکبیریں. اللہ اکبر کبیرہ. بہت سے سر بسر محروم گھوڑے اور ناکے سے، بہت ایسے تھے جن کی رات بھی کٹتی تھی فاقے سے. یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا. اللہ اکبر. اے بے سر و سامانی دا عالم ہے. 313 نے مجاہد تے تلواراں صرف 9 نے. کنیاں؟ صرف 9 تلواراں. اللہ اکبر. لیکن سوال یہ ہے کہ کیڑی شے سی جنہ جس شے نے انہاں نوں ڈا دے کے رکھی، کس شے نے انہاں دے قدم اکھڑن نہیں دیتے، بھکھیاں ہون دے باوجود، بے لباس ہون دے باوجود، بے سامان بے سر و سامان ہون دے باوجود. کیڑی شے وے جس شے نے انہاں نوں ڈولن نہیں دیتا، کیڑی شے وے جنہیں پراں نہیں ہٹن دیتا. فرماندے نے پیٹوں بھکھے تے پیروں ننگے، اوے پیٹوں بھکھے تے پیروں ننگے، تے بدن دوا لے لیراں، نال محمد دوڑے جاون تے کارن جنگ شریراں. اوے بھکھ لگے تاں پتر درختاں توڑ شتابی کھاون، پر جس دم نبی دیدار کراوے. آکھو سبحان اللہ. کڈی سونی دولت ہے، اور کڈی پیاری دولت ہے. اللہ کدے خواب وچ نصیب فرما. اللہ اکبر. پیٹوں بھکھے تے پیروں ننگے، تے بدن دوا لے لیراں، نال محمد دوڑے جاون تے کارن جنگ شریراں. بھکھ لگے تاں پتر درختاں او توڑ شتابی کھاون، پر جس دم نبی دیدار کراوے پھر فاقے یاد نہ آون. اور رکھن سنگاں وانگ پتنگاں، رکھن سنگاں وانگ پتنگاں، تے صدقے واری جاون. او جے کر پیارا کرے اشارہ پھر جانا ہی کول گھماون. یہ ہے اونا لوکاں دا سرمایہ حیات. حضرت عبداللہ ابن سلام کہو رضی اللہ تعالی عنہ، یہودیاں دے بہت بڑے عالم دین سن. مسلمان ہون تو پہلے، بعد تے مسلمان ہو گئے. میں تاں تو آڑے کو رضی اللہ خوایا کتے فتوہ نہ لا دیا جے لو واقعہ یہودی دا سنان ڈے ہوتے آندے ہو رضی اللہ عنہ. بعد مسلمان ہو گئے سن. عبداللہ ابن سلام کہیں دے نے کہ
جدو پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مکیوں ہجرت فرما کے مدینہ منورہ تشریف لے آئے، میں بھی سنیا ایتھے ایک بندہ آیا ہے، ہاشمی قریشی ہے، مکیوں ہجرت کر کے آیا ہے، بڑا عظیم اور بڑیاں اچیاں قبیلیاں دا وہ چشم و چراغ ہے، اللہ اکبر، دادکیوں بھی سردار ہے، نانکیوں بھی سردار ہے، کیوں نہ ہوئے میں اس نبی نو ملا جدا نام محمد ہے، آکھو صلی اللہ علیہ وسلم، اپنے آپ نو نبی کہیں دائے، میں انہوں ملا تے صحیح، میں او دے کڑو چاند سوال کراں، اے عبداللہ ابن سلام تورات دا بھی عالم ہے، اے عبداللہ ابن سلام انجیل دا بھی عالم ہے، اللہ اکبر، ساریاں آسمانی کتابانو جان دے، کہیں دے میں ویکھاں تے صحیح، میں اس نبی کولو چند سوال تے کر کے ویکھاں، جے تے انہیں جواب دے دیتے، پھر واقعی وہ اللہ دا سچا نبی ہے، پھر میں بھی او دا تابعدار بن جاواں گا، پھر میں بھی او دا جانثار تے غلام بن جاواں گا، تے جے انہوں میرے سوالاں دا جواب نہ آیا، پھر میں مان جاواں گا کہ نبی نعوذ باللہ جھوٹا ہے، پھر جڑے او دے نال دینے میں انہوں بھی دساں گا کہ نبی نہیں، نعوذ باللہ، اللہ اکبر کبیرہ۔ اے عبداللہ ابن سلام اپنے گھروں نکلے آئے تے گیا کدھر ہے؟ دار ارقم دے اندر میرے پیغمبر سونے نے حضرت ارقم رضی اللہ تعالی عنہ دے کارنوں دار و تبلیغ بنایا ہویا ہے۔ مدینے دے اندر ایک صحابی سی ارقم، اس ارقم دے کچھ مکان سن جڑے خالی سن، ایک مکان تے انہاں دی رہائش سی نا، کچھ مکان خالی سن، انہاں خالی مکانہ چو ایک مکان دے اندر میرے سونے نبی نے ڈیرا لایا ہے، جیڑا صحابی بنن واسطے ہوندہ ہے وہ دار ارقم دے اندر ہوندہ ہے۔ قربان جاواں ارقم تیرے نصیباں تو، ارقم تیرے مقدراں تو صدقے جاواں، ہے تے دار ارقم پر سونے نبی نے انہوں دار و تبلیغ بنا دیتا ہے، ایتھے بہ کے سونے نبی واز فرمان دے نے۔ تو دار ارقم، آج اس دار ارقم دے نام تو کئی اکیڈمیاں کھلیاں نے، کئی سکول کھلے، اے صحابہ دا صدقہ جاری ہے، کو مننے پاویں نہ مننے۔ تو صحابہ کرام میرے پیغمبر کو بیٹھے نے دار ارقم دے اندر، سونے پیغمبر واز کر رہے نے، عبداللہ ابن سلام کہیں دے نے، میں گیا، میں جا کے سوال کرنا چاہیا، پر جدوں میں جا کے سونے دا چہرہ ویکھیا، جدوں میں جا کے سونے دا چہرہ ویکھیا، جدوں میں جا کے سونے دا دیدار کیتا، عبداللہ کہیں دائے سارے دے سارے سوال میں نو بھول گئے، صرف چہرہ ویکھ کے میرے دل نے گواہی دے دیتی، یہ چہرہ جھوٹیاں والا ہے ہی نہیں۔ اللہ اکبر، صرف چہرہ ویکھ کے ہی میں پہچان لیا کہ یہ چہرہ جھوٹیاں والا، ساڑھے چہرے ویکھ کے بھی کو پہچاندہ ہے۔ سانو لوگ پتہ کی آندے نے، آج جڈی ادی داڑھی لمبی ہے نا اونا ایک خطریہ آندے نے کہ نہیں؟ چلو آکھنا چاہیے دا یا نہیں، ایک گل بات دی آندے دے ہیں نے کہ نہیں؟ اللہ اکبر، اوے لمبی داڑھی آرے بڑی شے ہوندے جے وچوں، اے داڑھی آرے کھوچل ہوندے جے، کی ہوندے نے؟ اللہ اکبر، ایتھے ہن بندہ کی جواب دے؟ بھائی میں کہنا داڑھی آڑے نہ ہوندے تے تو ماں پیو دا ہوندا، داڑھی آڑے آئے اونا تیرے ماں پیو دا نکاح پڑھایا تے تیرے ورگی کھچ جمی۔ اللہ اکبر، بہرحال عبداللہ ابن سلام کہیں دا ہے میں چہرے تو ویکھ کے پہچان لیا کہ یہ چہرہ جھوٹا نہیں۔ فرماندے نے میں اگے ہویا،
میں سونے پیغمبر دی واز سنی، آپ تقریر کر رہے نے، آپ واز فرما رہے نے۔ آج کوئی بندہ علامہ صاحب دا ذکر کردہ ہے کسے محفل دے اندر، کول بین والا کہندہ ہے جی میں تے علامہ صاحب نو اپنی آنکھاں نال ویکھیا ہے۔ ایک بندہ کہندہ ہے جی آج میں اپنے موبائل تے یزدانی صاحب دی تقریر سن رہا سا، کولوں ہی ایک بندہ بول پیندا ہے تو تے موبائل تے سن رہا سیں، میں تے انہاں نو کول بہ کے سندا رہا۔ کوئی بولدا ہے آندا جی آج میں شیخ القرآن دا واز نیٹ تے سن رہا سا، کولوں ایک بندہ بولدا ہے اوے تو تے نیٹ تے سنیا ہے تے میں تے انہاں دے نال بہ کے کھانا کھادا ہے۔ کوئی کہندا ہے میں روپڑی صاحب دے نال بیٹھا، کوئی کہندا ہے میں شیخ الحدیث مولانا عبداللہ نال سفر کیتے نے۔ میں قربان جاواں جنہ سامنے بہ کے تقریراں سنیاں نے تے آمنہ دے لال دیاں سنیاں نے۔ او دن راتی او رج رج کے دیدار آقا دا کر دے رہے، دن راتی او رج رج کے دیدار آقا دا کر دے رہے، نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے، ملے رب ولو اونا نو او جنتاں وچ چبارے نے، ملے اونا نو رب ولوں او جنتاں وچ چبارے نے، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، اے سجدے نال آقا دے جویں چن نال تارے نے، اے سجدے نال آقا دے او جویں چن نال تارے نے، مدینے وچ جدوں آقا نے چندے دا اعلان کیتا تا پیش ہونا صحابہ نے کردہ سب سما کیتا، تائیوں اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے، تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے، صحابہ باج مومن نہیں ہندے گزارے نے، او سجدے نال آقا دے جویں چن نال تارے نے۔ اللہ اکبر۔ اللہ ان اصحاب پیغمبر تے اپنیاں بے شمار رحمتاں دا نزول فرما، کوئی چھوٹیاں شخصیتاں تے نہیں نا، سونے پیغمبر دے دین دے گواہ، میرے پیغمبر تے قرآن نازل ہوئے صحابہ گواہ، میرے پاک پیغمبر نماز پڑھن گواہ صحابہ، سونے نبی روزہ رکھن گواہ صحابہ، سونے پیغمبر اللہ دی راہ تے خرچ کرن گواہ صحابہ، سونے پیغمبر واز کرن گواہ صحابہ، سونے اٹھن گواہ صحابہ، سونے بین گواہ صحابہ، سونے کھان گواہ صحابہ، سونے پین گواہ صحابہ، سونے لیٹن گواہ صحابہ، اور سونا خراٹے مارے آکھو سبحان اللہ۔ اوہ ویکھی جے کوئی ایڈی وفادار جماعت، اور سونا نبی خراٹے مارے تے محفوظ کرن والے صحابہ، اللہ اکبر۔ میرے مصطفیٰ سو جان گواہ صحابہ، میرے پاک پیغمبر اٹھن گواہ صحابہ، بازار جان گواہ صحابہ، میدان تبلیغ جان گواہ صحابہ، میرے پاک پیغمبر بدر جان، احد جان، خندق جان، احزاب و حنین جان، فتح مکہ تے جان، حدیبیہ تے جان گواہ صحابہ، اپنیاں بیویاں نال پیار کرن گواہ صحابہ، بیٹیاں نال سلوک کرن گواہ صحابہ، زندہ رہن تے گواہ صحابہ، میرے مصطفیٰ دنیا تو تشریف لے جان تے منظر کشی کرن والے صحابہ، اللہ اکبر۔
تو عبداللہ ابن سلام رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں سونے پیغمبر دا واز سنن لگا تے سونے نبی واز کرن تے منہ پھول پہ کرن کی آکھیا ایوہ الناسو افشوا السلام وَأَطِعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ۔ کی فرمایا ایوہ الناس، اے لوگو، اے ذرا شان مصطفیٰ دے غور کرے آجے، پیغمبر نو واز کرے آکھے اے میری قوم، پیغمبر ہود واز کرے آکھے اے میری قوم، پیغمبر صالح واز کرے آکھے اے میری قوم، پیغمبر شعیب تقریر کرے آکھے اے میری قوم، ہر پیغمبر آکھے اے میری قوم، میرے مصطفیٰ تقریر کرن تے آکھن ساری دنیا دے لوگو ایوہ الناس، اے لوگو افشوا السلام، سلام نو عام کر دیو، وَأَطِعِمُوا الطَّعَامَ، ایک دوسرے نو دعوتاں کھوایا کرو، وَاصِلُوا الْأَرْحَامَ، رشتے داریاں جوڑ کے رکھیا کرو، وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، جدو لوکی ستے ہون تسی اٹھ کے رب دیاں نمازاں پڑھیا کرو، جدو یہ چار کام کرو گے تدخلوا الجنت بسلام، سلامتی نال جنت دے اندر داخل ہو جاؤ گے۔ عبداللہ بن سلام کہندے جدو سونے پیغمبر دا میں واز سن کے فارغ ہویا، ویچ کچھ یہودی بھی بیٹھے سن، عبداللہ کہندے نے میں سونے نبی نو آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہا یہودیاں نو پوچھو تے صحیح کہ میں کیسا بندہ ہوں، یا رسول اللہ میرے بارے یہودیاں نو ذرا پوچھو کہ میں کیسا بندہ، میں ذرا اولے ہننا سیڈ تے پردے دے پیچھے ہننا، تسی میرے بارے یہودیاں نو پوچھو بھی عبداللہ بن سلام تو اڈے وچ کیسا بندہ ہے۔ عبداللہ بن سلام پردے پیچھے لک گئے، میرے سونے نبی نے دو چار بندے بلائے، ہاں بھائی یہ دسو عبداللہ بن سلام تو اڈے وچ کی ہو جا بندہ ہے؟ کہنے لگے بڑا ہی چنگا کمال انسان ہے، آپ بھی بڑا چنگا ہے، ایدہ ابا بھی چنگا، ایدہ دادا بھی اخیر بندہ، ایدہ 7 نسلیں ہی بڑیاں تقوی دے ڈیپو بڑے پہاڑ، کیا بات ہے جی اس بندے دی، عبداللہ بن سلام دی ایدے وڈیاں دی کیا بات ہے۔ عبداللہ بن سلام کہندے نے میں سیڈ تے ہی کھلوتیاں پڑھ دیتا اشہدو اللہ الہ اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ عبداللہ بن سلام آندے نے جدوں میں کلمہ پڑھیا او ہوئی جڑے میریاں تعریفاں کر دے سن، او ہوئی آندے نے دے ورگا غدار ہے ہی کوئی نہیں۔ او جی یہ دی کی گل کرتے ہو، یہ دے وڈے بھی ایسے، یہ دے ادو وڈے بھی ایسے، یہ دے سارا ٹبر ہی بدماشاں دا ہے۔ اللہ اکبر۔ تو بہرحال عبداللہ بن سلام نے میرے پاک پیغمبر دا چہرہ ویکھیا تے مسلمان ہو گئے، صرف دیدار مصطفیٰ دی برکت نہ۔ صرف عبداللہ ابن سلام ہی نہیں، آؤ میں تانوں عمر بن خطاب دی گل سناواں رضی اللہ تعالی۔ آندے ہو نا عمر بڑا ڈاڈا سی، آندے ہو نا بڑا سخت سی، جی تلوار تو ہونا تے عمر گل ہی نہیں سی کردا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن صحابہ دی دعوت پکی ہوئی ہے، صحابہ کرام دعوت تے آئے نے، میرے پیغمبر سونے بھی دعوت تے بیٹھے ہوئے نے تے کھانا کھا رہے نے، کھانا کھا چکے تے سب تو آخر تے حضرت عمر پہنچے۔
سارے نے کھانا کھا لیا، کسی وجہ تو شاید یاد نہیں رہا حضرت عمر نو یا اطلاع لیٹ ملی ہے، جو بھی سارے کھانا کھا چکے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بعد اج پہنچے، فرماندے نے کھا بیٹھے سب صاحب کھانا تے عمر پچھیرے آیا، اوے مغراں وقت اخیری اندر آ کر قدم ٹکایا، تنگ جگہ سی مجلس اندر تے جدوں تے آن کی تو نے ادبوں جوڑیاں والی جگہ بیٹھ مکان کی تو نے باقی ہانڈی دا کچھ پانی تے ٹکڑے پارا پارا راضی ہو کر بیٹھا کھاوے حضرت عمر سہارا، تاں اس وقت عمر دی طرفے ڈٹھا نبی ربانے طور مسافر بیٹھا ہویا جویں غریب نمانے، وقت عمر دا یاد پیو نے اے مانے موج امیری، دین قبول عمر نو ہو گئی اج ساڈے نال فقیری، اللہ اکبر۔ جدو میرے پاک پیغمبر نے ویکھیا کہ عمر سب تو بعد آیا ہے، کچھ شوربہ اور کچھ ٹکڑے بیچارے عمر دے حصے چائے نے، تاں اس وقت عمر دے تائیں کیا رسول تدائیں، اے عمر تو ساڈے اتے راضی ہے یا نہیں، ہاتھ وچ ٹکڑا پکڑیا ہویا تے بولیا ہو قربانی، او کیویں ناراضی ہووے جس نے پایا ہے پیر حقانی، او کیویں ناراضی ہووے جس نے پایا ہے پیر حقانی، او کیویں ناراضی، او کوٹ والے او راضی او کیویں ناراضی ہووے جس نے پایا ہے پیر حقانی، قسم خدا دی او ٹکڑے آئے اندر آج ایسیاں لذتاں نے آئیاں، میں گوشت زردے تے مٹھے آئیاں سب قربان کرائیاں، معلوم ہوتا ہے کھان دی اونا دے نزدیک حیثیت نہیں، پین دی حیثیت نہیں، سونا نبی نظر آوے کامیابی پھر ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے اندر تشریف فرما نے، ایک صحابی میرے پیغمبر سونے وال بار بار ٹک ٹکیاں بن کے ویکھی آوندا ہے، بار بار ویکھی آوندا ہے، اس صحابی دا نام صوبان ہے، کی نام ہے؟ صوبان رضی اللہ تعالی عنہ، بار بار میرے پیغمبر سونے والے ویکھی آندے نے، میرے پیغمبر دی نگاہ نبوت اٹھی، آپ فرماندے نے او صوبان کی گل ہے،
بار بار میرے ول وینا ہے تے بڑا جم کے وینا ہے ٹک ٹکی بن کے وینا ہے اے صوبان مینو انج لگدا ہے جویں کسے گہری سوچ دے اندر گم ہو گیا ہے صوبان مینو دسنا انج کر کے مینو ویکھن دی وجہ کیا ہے تے صوبان کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں سوچ رہا سا تے سوچ دیاں میں بڑی ڈونگی سوچ وچ پے گیا ذکرت موتی و موتا کا سونیا سوچ دیاں مینوں اپنا مرنا یاد آیا سوچ دیاں تہاڈا دنیا تو تشریف لے جانا مینوں یاد آ گیا یا رسول اللہ میں سوچ رہا سا جے ایتھے تہاڈا دیدار نہ کریے تانوں ویکھیے نہ تے دل پریشان ہو جاندا ہے اپنے بیوی بچیاں دے اندر بیٹھے ہونے آ یا رسول اللہ یکدم تہاڈی یاد ستاندی ہے تہاڈا چہرہ انور ویکھن نوں دل تڑپدا ہے بیوی دا پیار چھڈ کے آ جانے آ بچیاں دیاں محبتاں چھڈ کے آ جانے آ سونیا تہاڈا چہرہ ویکھ لینے آ دل مطمئن ہو جاندا ہے یا رسول اللہ میں سوچ رہا سا کہ مرن تو بعد تہاڈا رتبہ تے سارے نبیاں تو بھی اچا ہوئے گا یا رسول اللہ سانوں تے پتہ نہیں اساں جنت دے اندر جانا بھی ہے کہ نہیں یا رسول اللہ جے چلے بھی گئے تہاڈا رتبہ تے نبیاں نالوں بھی اچا ہوئے گا سونیا محبوبہ ایتھے تانوں ویکھیے نا تے جدائیاں برداشت نہیں ہوندیاں تے جے اوتھے تانوں نہ ویکھیا تے ساڈا کی بنے گا جے اوتھے تہاڈا دیدار نہ ہویا تے ساڈا کی بنے گا اللہ اکبر کبیرہ اللہ سونے نے ویکھیا میرے پیغمبر دا صحابی صوبان ہو گیا پریشان اللہ کہندا اے صوبان پریشان تے اتے میں و رحمان میں اپنے پیغمبر سونے دے یار نو پریشان نہیں ویندا اللہ اکبر اللہ فرما دے نے جبریل میرے پیغمبر دا یار پریشان ہے او دے سوال دا جواب میرے پیغمبر سونے نو بھی نہیں آ رہا جانا میرے والو جواب لے جا سونے نبی دے سینے تے جا کے نازل کر دے اللہ کی آنکھاں فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ اے میرے اے فرشتے اے جبریل اے روح الامین جا کے میرے پیغمبر سونے نو دس دے کہ سونیاں تہاڈا صحابی اس وجہ تو پریشان ہے کہ جے جنت دے اندر تہاڈیاں زیارتاں نہ ہویاں تے کی بنے گا دس دے جیڑا دنیا تے اللہ دی اطاعت کرے گا تے میرے سونے نبی دی گل من کے میرے کول آئے گا میں انہوں اپنے نبی تو جدا ہون دینا ہی نہیں اللہ اکبر معلوم ہوندہ سونے پیغمبر نو اگر جنت دے اندر ساتھ پیغمبر دا چاہید ہے اطاعت مصطفیٰ دی کرنی پوے گی بولو نبی دی اطاعت نبی نال پیار نبی دی نماز ورگی نماز اپنی بنانی پوے گی نبی ورگا روزہ اپنا بھی بنانا پوے گا نبی ورگی تلاوت قرآن اپنی بنانی پوے گی نبی دی سنت نال محبت آقا دیاں جنہیں اپنائیاں سنتاں جنتاں دے ویچے آقا نال ہوئے گا آکھو سبحان اللہ محبت نال کہو سبحان اللہ اللہ اکبر اے آقا دیاں جنہیں نائیاں سنتاں او جنتاں دے ویچے آقا نال ہوئے گا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا
وہ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا۔ اللہ اکبر۔ وہ آقا جا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے۔ آقا جا سواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے۔ ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوے گا۔ ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوے گا۔ آجا کوٹ والیا، آجا مسجد رحمان والیا، میں ایک دعوت دینا چاہنا، میں تیری تے اپنی آخرت نو سوارن واسطے ایک نسخہ لے کے آیا۔ وہ سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ اللہ سونے دی سنت دی محبت نصیب فرمائے، آمین آکھو۔ اچھا میرے حال ویکھو، اللہ سونے دی سنت نال محبت نصیب فرمائے۔ ہن سارے آمین کوئی نہیں آکھے۔ اللہ سونے نبی دی سنت دی محبت عطا فرمائے۔ وہ سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ وہ سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ کوثراں دا جام تینوں ملے پین نو، کوثراں دا جام تینوں ملے پین نو، پلان والا آمنا دا لال ہوے گا۔ وہ کوثراں دا جام آ رکھ لے نا، آ رکھ لے۔ وہ کوثراں دا جام تینوں ملے پین نو، پلان والا آمنا دا لال ہوے گا۔ آقا دیاں جننے اپنائیاں سنتاں، وہ جنتاں دے وچ آقا نال ہوے گا۔ ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا، وہ بڑا دا رتبہ کمال ہوے گا۔ اللہ فرما دینے اوے سبحان، میں اپنے پیغمبر دی اطاعت کرن والیاں اپنے پیغمبر سونے تو جدا کرنے ہی نہیں۔ معلوم ہوندہ ہے انہاں دی ساری دولت سی دیدار مصطفیٰ۔ کی سی ساری دولت؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنتیاں بشارتاں سنائیاں۔ آپ فرماندے نے بلال تو تے جنتی ہیں۔ بلال نے رونا شروع کر دے، بلال نے، بلال میں تینوں جنت دیاں بشارتاں سنانا تو رو رہا ہے، خوش ہونا چاہیے سی۔ یا رسول اللہ جنت نہیں چاہیے دی، او جنت چاہیے دی ہے جتھے تسی پہ دسو۔ اللہ اکبر۔ رو کر کے آ بلال اسانو، رو کر کے آ بلال اسانو، تے جنت لوڑ نکائی۔ ایک دیدار تیرے تو شاہ، اساں جنت کول کمائی۔ باج تو ساڈے جنت لے کر میں کد راضی ہواں، اس جنت نو صدقے کر کے تیرے جوڑیاں وچ کھلواں۔ اللہ اکبر۔ ایک قافلہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مدینے دیاں اللہ اکبر گلیاں وچوں آندا ہویا ویکھیا۔ اس قافلے دے کول ایک اونٹ سی، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اونٹ آ گیا پسند، میرے نبی نو اونٹ پسند آ گیا۔ خریدن دا میرے پاک پیغمبر نے پروگرام بنایا۔ آپ فرماندے نے
तुसी ऊँट मैनू दे दिओ ते इत्थे ही खलो जाओ, मैं अपने घर जाना वा, घर जाके ते मैं तुहानू ऊँट दी कीमत लिया के दे देना वा। इन्हां काफले वालियां ने ऊँट मेरे पैगंबर दे हवाले कर दिता। मेरे आका ऊँट घर तशरीफ लै गए, ऊँट नूं भी लै गए। हुण बाद विच एक दूजे नाल गल्लां पे करदे ने, ओए ऊँट ते दे दिता जे, ओदा नाम पता भी पुछया जे कि नहीं? ऊँट ते ओदे हवाले कर छड़िया जे, ते पैसों की लालच पिछे मर गए। वो पैसे वेख के ही ते नाम ही ओदा पुछया जे, पता जे कित्थों दा, पता जे किहदा पुत्तर है? आखे नहीं पता ते नहीं। हुण एक दूजे नाल लड़न डे ने, अच्छा जे मैनू याद नहीं रहा तो तू पुछ लेना सी, अच्छा मैं नहीं पूछया तो तू पुछ लेना सी, जे पूछया मैं नहीं तो पूछया तू भी तो नहीं ना, मैनू की आना है? वो आखे मैनू की आना है? उस काफले दे अंदर एक माई सी, माई कहिंदी है वे क्यों लड़दे हो? कहिंदे ने अम्मा जी एक बंदे दे हवाले ने ऊँट कर दिता है, ओदा नाम ही नहीं पुछया, ओदा एड्रैस भी नहीं पुछया। माई कहिंदी है वे ना लड़ो, मैनू पता है तुसी ओदे नाल ऊँट दा सौदा पे करदे सो, मैं उस सोने दा चेहरा पई वेंदी सा, वे मैनू पता है वो चेहरा धोखेबाज़ां वाला चेहरा नहीं, वे वो ज़रूर तुहानू पैसे दे के जाएगा। वे ना लड़ो, जे उस ना दिते ते मैं दे देंगी। इस नबी दा कलमा पढ़िया जे कोट वालिओ, असां भी ते मैं, तुसां भी ते असां भी इस नबी दे असी मुरीद हाँ कि जिहदे ते गैर मुसलम भी एतमाद करदे ते साडे ते मुसलमान भी क्यों भी करदे जे एतमाद? साडे ते मुसलमान भी एतमाद नहीं करदे। अल्लाह अकबर। वे ना लड़ो, मैं दे देंगी उस पैसे ना दिते ते। अल्लाह अकबर। मैं चेहरा वेख रही सा, वो चेहरा झूठियां वाला नऊज़ बिल्ला नहीं, वो धोखेबाज़ां वाला चेहरा नहीं। वो केड़ा चेहरा है? मैं सदके सोना मुखड़ा, मैं सदके सोना मुखड़ा, जग वेखने दा भुखड़ा, वेखां ते कट जाए दुखड़ा, हो जाए हरा दिल सुकड़ा, ठर जाने अखियां मेरियां जो सुफने आने घेरियां। कोई चेहरे नू तलवार कह, तलवार दी कोई तार कह, कोई बदलदा लश्कार कह, कोई बिजली दा चमकार कह। मैं चन कवां इंसाफ नहीं, चन दा ते चेहरा ही साफ नहीं। और मैं चन कवां इंसाफ नहीं, चन दा ते चेहरा ही साफ नहीं। चन आप भुखड़ा है दीद दा, भज ला आउंदा है ईद दा। और चन नू ते पुछदा ही कौन आ, सूरज दी नीवीं तौण आ। ओ इत्थे यूसुफां दी वाह नहीं, कोई उच्ची लैंदा सा नहीं। एक वार जिसने तके मुड़ के नहीं होए उठ सकिया। और मैं सदके नूरानी दंद ने, मोती डब्बी विच बंद ने, जद चेहरे तबस्सम आ गया, वेड़े नू चानन ला गया। ओ जुल्फां सजाइयां रब ने, डिठियां डिठाइयां सब ने। अल्लाह अकबर। मैं सदके दाड़ी फब दी, सीना खजीना कज दी। मैं सदके दाड़ी फब दी, सीना खजीना कज दी। हिले ते सीने वज दी, जफियां तो ना ही रज दी। ओ जा पुछ ले हबशी बिलाल नू, जिस डिठाई मेरे लाल नू। की आंदी है माई, मैं वह चेहरा पई वेंदी सा, ओ ना दे के गया पैसे ते मैं तुहानू दे देंगी। अल्लाह अकबर। देखिया
دوروں کچھ لوگ آندے ہوئے نظر آ رہے ہیں. اللہ اکبر. قریب آئے قافلے والوں نے دیکھیا کہ ایک دو چار بندیاں دا گروہ آ رہا ہے. وچ سب تو سونا نمایاں چہرہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نظر آ رہا ہے. میرے پاک پیغمبر قریب آئے, آ کے فرماندے نے قافلے والے ہو تواڈے کول اونٹ لے کے گیا سا, اے لو اس اونٹ دے پیسے. کئی دن اے محمد اگلا سفر اسی بعد وچ کران گے, سانو کلمہ پڑھ کے مسلمان کر لے. اللہ اکبر. اے ہے دیدار مصطفیٰ, اور اے ہیں دیدار مصطفیٰ کرن والے لوگ, دیدار مصطفیٰ تو مشرف ہون والے لوگ, دیدار مصطفیٰ دیاں برکتاں اور لذتاں اور مزے اٹھان والے لوگ. اللہ ذوالجلال والاکرام انہاں لوگاں دے بارے سانو ایمان مکمل پختہ رکھن دی توفیق نصیب فرمائے. انہاں دے بارے دلاں دے اندر ہر قسم دی میل, ہر قسم دی کدورت, بغض اور کینے تو اللہ سانو محفوظ و معمون رکھے. کتاب و سنت نو سمجھ کے اللہ عمل کرن دی سانو توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.